کہ جہاں پر دیا رخ مصطفیٰ اے حسینہ دے حسن بھولے گا گیا اے حسینہ دے حسن بھولے گا گیا عبداللہ دا چرن دکھیاں دا جنت نے توحید نو برتلا گیا اوہ حبرہ بھول دی نہیں جسنو اے حبرہ بھول دی نہیں جسنو اور دل بھگنا کیے تھے کی کیے کرے بیٹھ عبادت لکھ گوشے اور بھگنا کیے تھے کی کیے کار جار تو کرے انکار جلائے ان ننگنا کیے تھے کی کیے اور جڑا چھوڑ دو آرہ مدریدہ اور ندی منے ان بدرنگنا کیے تھے کی کیے کیا متک لگے گے یہ اس ملک عرب دے چلے جایا ایک رب تو کھٹ اور سب تو متے ہونا لے کے رتبہ بلند آیا ایک لکھ سے 40,000 بچوں یہ رب سے آدھا پسند آیا اب پر قسم خدا دی اور نان نبی اور کوئی کیوں اور کر کے دروازہ نبوت دارا بدے آیا اور عبداللہ دا چن دکھیاں دا جنت نے توحید نو برتلا گیا اور جتا سرکار نے لا کے حق دا پیغام اور جتا سرکار نے لا کے حق دا پیغام کوئی فاران دے چڑھ کے خیر الانم چڑھ کے خیر الانم اور لاج لادی چھری اور لاج لادی چھری جس دل پہ پھر پتھران دے خدا بنویدہ گیا پتھران دے خدا بنویدہ گیا عبداللہ دا چن دکھیاں دا جنت میں توحید نو برتلا گیا اور فلک بولا زمین سے فلک بولا زمین سے مجھنے الوارے الہی ہے زمین بولی کہ مجھنے بھی تو اسرارے الہی ہے فلک بولا کہ مجھ پہ سید لولا کیا آیا تھا زمین بولی ابل نے قدم مجھ سے اٹھایا تھا فلک بولا کہ مجھ پر بھی فرشتے بات آؤں گے زمین بولی کہ مجھ نے بھی شہید کربلا ہوں گے فلک بولا ستاروں سے مزین حسینہ ہے زمین بولی کہ مجھ میں طور مکہ اور مدینہ ہے فلک بولا کہ مجھ سے اپنی رحمتی برستا ہے زمین بولی کہ تو محمد کو ترستا ہے اور فلک بولا کہ مجھ پر چاند اور کیسا نور والا ہے اور زمین بولی کہ مجھ میں ایک کالی کمرے والا ہے عبداللہ دا اور عبداللہ دا چن دکھیاں دا جنت میں توحید نو برتلا گیا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه میرے تو پہلے دو تقریراں اور خطاب تساں سنے یقیناً علماء نے جلسے دے موضوع دے مطابق گفتگو کیتی ہو سی شہادتاں دا اور شہیداں دا تذکرہ انہوں نے اپنے بیان لازماً کیتا ہو سی جلسے دا عنوان بڑا عجیب اور انوکھا اور نویکلا رکھا گیا پیغام شہداء کانفرنس شہیداں دا پیغام کیا ہے شہیداں وچ اسلام دی پہلی شہید حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا ہے شہیدوں وچ
بدر کے 14 شہید ہیں. انہاں شہیدوں وچ احد دے 70 شہید ہیں. انہاں شہیدوں دے اندر خلیفہ ثانی لا ثانی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ہیں. انہاں وچ امام مظلوم سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ ہیں. انہاں وچ داماد نبی حضور دے چچیرے بھائی حضرت علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ہیں. انہاں شہیدوں وچ نواسہ رسول جگر گوشہ بطول راکب بردوش رسول سیدنا حسین رضی اللہ تعالی عنہ بھی ہیں. انہاں شہیداں وچ او شہید بھی ہیں جنہاں ختم نبوت واسطے مسلمہ دے خلاف لڑدے ہویاں جام شہادت نوش کیتا. خیبر دے شہید حنین دے شہید یہ ساری ایک داستان ہے شہیداں دی. ایک تو میں آج یہ سمجھا کے جانا کہ انہاں ساریاں شہیداں وچوں اعلیٰ درجے دی شہادت کس دی ہے. تے دوئی گل میں پیغام شہداء اس نو سامنے رکھ کے کہ جیڑی میری جماعت جمعیت اشاعت التوحید و سنت تے ساڈا مشن ہے اللہ دی توحید نو بیان کرنا تے شرک و بدعات کے خلاف عملی جہاد کرنا. میں اسے پیغام شہداء دے وچوں توحید بیان کرن دا راہ بھی کڈھنا چاہنا. یہ گھر کو لڑائی ہو یہ جلسہ سونا ہے. ماشاءاللہ ماشاءاللہ. یہ کوشش بالکل نہ کرو. ایک میری مقابلہ ہویا کوڑیاں بنیاں دا کوڑیاں دا سب تو بڑا جھوٹ کون بولتا. اسے جو ایک بندے آکھیا بھائی میرے دادے کو ایڈی وڈی ڈانگ آئی بے کدی بارش نہ ہویا تے بدلہ چ مریندا تے بارش ہو جائے. کسی کوئی جھوٹ بولے اور جھوٹ بولتے رہے. جیڑا بندہ پہلے نمبر تے آیا نا اس جھوٹ بولیا
کہ ایک جا تے 10 عورتاں بیٹھیاں ہیں تے چپ کر کے بیٹھی اس میں پہلا امام یہ دنیا کا سب تو بڑا جھوٹ جتنے کرمالیاں پائندہ اکٹھیاں ہون نا چپ نہیں ہونی یہ کوشش بے سود ہے یقین جانو اساں جڑے اشاعت توحید دے مبلغ ہیں نا ساڈی یہ مجبوری سمجھ لو یا ساڈا فرض سمجھ لو اللہ دی قسم ہے جدہ تائیں اساں اللہ دی توحید بیان نہ کریے سن روٹی ہضم نہیں ہوگی موضوع سیرت دا ہوئے ختم نبوت دا ہوئے شہداء اسلام دا ہوئے کربلا دا ہوئے فضیلت قرآن دا ہوئے موضوع عظمت صحابہ دا ہوئے اسا کتاؤں نہ کتاؤں راہ کٹھنا توحید بیان کرن دا آدھن نہ بھئی مولوی آئی تے ہر جمعے تے شہادت حسین ہر جمعے تے شہادت حسین کئی ہوندے محرم الحرامی مولوی ہر جمعے تے لوگ ہاتھ پر استاد جی اب گئے سوڑ سوڑ کوئی کا ذائقہ بدلو کچھ اور سناؤ اور ساتھ اگلے جمعے فضیلت و اہمیت نماز لوگوں بھی شکر کیتا بے کوئی منہ دا ذائقہ بدلے اگلے جمعے نماز سنا گے مولوی صاحب نماز شروع کیتی نماز دی فضیلت پڑھیے اس دے واسطے عظمتاں پڑھیاں اس دی اہمیت پڑھیے حضرت حسین دا سر کٹی کے نیزے تے چڑھ گیا تو بھی نماز پڑھ دے رہے لوگاں کیا مولوی آیا اپنے موضوع کے اس نماز دے وچوں حضرت حسین دی فضیلت کٹی تے کربلا کٹی اساں وی جیڑا موضوع ہوئے کوشش کرتے ہیں بھئی اس دے وچوں رستہ کٹیے توحید بیان کرن دا ورنہ میں انہاں علماء نو جاننا خطیبہ نو جاننا مقررین نو جاننا بڑے قدقات ہیں بڑے مرتبے بڑیاں عزتان بڑا علم ہے تقریر کرن دے بڑے ڈھنگ ہیں سنن واسطے دنیا بھی بڑی آندی ہے 3 گھنٹے 4 گھنٹے تقریراں ہو رہی ہیں دنیا دے سارے موضوع بیان ہونے اگر کوئی موضوع بیان نہیں ہوندہ اللہ کی توحید نہیں مولوی نہ توحید تا نہیں لیتا کدائی من وہابی نہ آکھتے کدائی میرے چندے بند نہ ہوئے میرے مرید گھٹے نہیں لوگ منا کہ حضرت صاحب آ رہے ہیں بچے میں ٹورا تھا لوگ میرے ہاتھوں ہاتھ چمین تے گوڑے ہاتھ چھپائے ہی نا ساڑھے ہاتھ کیوں نہیں چمتے ساڑھے گوڑے نو ہاتھ کیوں نہیں لیں گے اسا تے جڑے گھروں نکلیے سفر تے سرگودے دے وچ باہر نکلن لگے سامنے آ کیوں تیرے ہاتھ چومنے تیرے گوڑیاں نو ہاتھ لیندے تو اللہ دے قرآن تے پڑھتا پہنا توحید چھپینا تا تیریاں دنیا دے وچ عزتاں ہیں تے اساں خدا دی قسمیں تھوڑی توجہ ہے میں ذرا تقریر بعض اوقات ان کرے نہ بھائی اشارہ کیتا نا کہ لوگوں کو توقع کیتی بھئی یہ سمجھ بنی سمجھو گے تے جڑے اساں
اساں عمل کرنے ہیں حضرت یوسف دی سنت تے سبحان اللہ دا کہنے والے تو گل سمجھ نہیں ہے اساں عمل کرنے ہیں حضرت یوسف دی سنت تے انہاں کول تو قیدی خواب دی تعبیر پوچھن واسطے آئے کہ حضرت یوسف آکھیا اے جڑا کھانا سا لبنا نہ جیل اس دے وچ کوئی وقت ہو سی نا 15-20 منٹ آدھا گھنٹہ اس کھانے دے آمن تو پہلے میں تھوڑا خواب دی تعبیر دس دے سا پہلے میرے کول مسئلہ توحید سنو نعرہ تکبیر حضرت یوسف توحید و سنت زندہ باد اشاعت و توحید و سنت زندہ باد حضرت یوسف راہ کٹیا کہ سنان دا توحید بولے جو نہیں وہ جڑے دو بندے آئے ہیں وہ توحید سننا آئے ہیں تعبیر وہ آئے ہیں خواب دی تعبیر پوچھن کہ حضرت یوسف خواب دی تعبیر پیچھے دسی توحید پہلے تے پہلے رب دی توحید بیان کی سمجھدار لوگ ہو پڑھے لکھے لوگ ہو روشنی کا زمانہ تحقیق کی دنیا ہے تعلیم دا بڑا زور ہے ان پڑھ لوگ نہیں رہ گئے تو میری گل جلدی سمجھ ویسو تو جڑے جٹ الف نو کلی سمجھن والے بیٹھے نا انہاں نو میں سمجھا لے انشاءاللہ ورنہ تو ترقی دا زمانہ ہے تعلیم دا دور ہے تو جو تہاڈی اج جدا قیدیاں دے سامنے توحید بیان کرن دا ویلا آیا نا اج حضرت یوسف انہاں نو دسیا بھئی میں کون ہاں اس تو پہلے کدی نہیں دسیا اس تو پہلے نہیں بولے قافلے نے کھو چو کٹیا خوشخبری بھائی مفت غلام ہاتھ آیا نہیں بولے میں کون ہاں کون غلام بھائی میں حضرت یعقوب کا پتر ہاں میں اسحاق دا پوترا ہاں میں ابراہیم دا پڑ پوترا ہاں حضرت ابراہیم کوئی معمولی آدمی ہے اس وقت دنیا حضرت ابراہیم نہیں جانتی حضرت یعقوب کوئی معمولی آدمی ہے یہ گھرانہ کوئی معمولی گھرانہ ہے دنیا انہوں جان دی نہیں بولے مصر دی منڈی چ وکے او میں نے غلام بڑھا رہے ہو او خوف متکلم جیڑا آلہ ہوئے اس دی گل اتنی غور نال سنی جاندی ہے آج بیان کرن دا ویلا آیا توحید دا آج حضرت یوسف پہلی بیری دسیا میں کون ہوں وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ مَا كَانَ لَنَا أَن نُشْرِكَ بِاللَّهِ مِنْ شَيْءٍ مَا كَانَ مَا يَجُوزُ مَا كَانَ مَا يَنبَغِي سن اے جائز نہیں سن اے لائق نہیں ان نشرک باللہ من شیئن کہ اساں اللہ نال کسی نو بھی کیا کرنا چاہتے ہیں انہوں نے میرا خیال ہے گیلانی دا ٹیلیفون ہے جلدی جلدی آؤ وزارت دا حلف چاہو کئی بندے بھی میں موبائل کے پیچھے ماری جائے نمازاں دے وچ کھلا راتی کھلا اساں تے جان چھڑائی بیٹھے تنگ آ گئے سن سن کے اللہ اکبر اللہ اکبر کیا کریں کیا مطلب ہے ہم اللہ ہمیں یہ جائز نہیں کہ ہم اللہ کے ساتھ کسی کو شریک کریں کیا مطلب ایسا کھڑا مولا اسا پیغمبر ہاں میں پیغمبر میرا باپ پیغمبر میرا دادا پیغمبر دادے دا بھرا پیغمبر میرا پردادا پیغمبر تے مولا پیغمبر تا نکیاں گناہاں تو بھی معصوم ہے
سبحان اللہ چے جائے کہ شرک جو اکبر الکبائر ان شرک لظلم عظیم اساں تا نکے گناہ بھی نہیں کرتے سن لائق نہیں یا میں نہ اے وے کہ اللہ ساڈے تے رحمتہ کرے تے میرے پردادے نو خلیل اللہ بنائے تے رب ساڈے تے رحمتہ کرے تے میرے دادے نو نبی بنائے تے رب رحمتہ کرے تے میرے والد نو نبی بنائے تے رب رحمتہ کرے تے میں نبی بنائے او ساڈے تے رحمتہ کرے اساں اس نال شریک بنائیے یہ گل ساڈے واسطے جائز ہو نہیں تے ساڈے واسطے لائق نہیں ساڈی جماعت دے جڑے سربراہ ہیں اور بانی ہیں وہ ہیں رئیس المفسرین قدوۃ السالکین امام الموحدین مولانا حسین علی آخو رحمت اللہ علیہ یہ ساری جماعت دی پہلی ابتے پہلا پتھر ہے ابتدا ہے وہاں بچران دے پنجابی ہیں تے پنجابی چ میں نہ کر دے تے پنجابی چ میں نہ کیتا تے مزہ ہی آ گیا ما کان لنا ان نشرک باللہ من شیء سن ایک گل ٹھکدی نہیں سن ایک گل ٹھکدی نہیں کہ اسا اللہ نال کسی نو سانجھی بنائیے کسی اور دی عبادت کریے کسی اور نو غائبانہ مدد واسطے پکاریے کسی اور دے سجدے کریے کسی اور دے نا دی نظروں نیاز دیویے تے کسی نو غائبانہ اس نظریے نال پکاریے کہ وہ دور و نزدیک تو ساڑیاں پکارا سننا نہیں نہیں سن شرک تو رب نے پاک کیتا تے شرک تو بچایا اگو حضرت یوسف آدن ذالک من فضل اللہ سبحان اللہ ذالک من فضل اللہ اے شرک تو بچ جانا اللہ کا فضل اور موبائلو میں اپنی گل کرتا ہوں تواڈی نہیں کرتا تواڈی تے تواڈے تے چھوڑ دینا اپنی کرنا میرے جسم تے اگن والے ایک ایک وال نو اللہ زبان دے دے تے میری عمر قیامت تک لمبی کر دے تے صبح تو شام تک تے شام تو صبح تک ایک ایک وال اللہ دی اس نعمت تے شکر ادا کرن لگ جائے نہیں کر سکتا اللہ نے من موحد بنایا تے شرک تو بچائے میری اپنی میری سوچ یہ ہے جمعیت اشاعت و توحید و سنہ جمعیت اشاعت و توحید و سنہ یہ کوٹھیاں یہ مربع یہ باغات یہ مکان تے ٹریکٹر تے کار نہیں سب سے بڑی نعمت یہ ہے کہ رب نے توحید کی سمجھ عطا کر دی ہے ذالک من فضل اللہ ایک اور مفہوم بیان کر سکتا شرک تو بچنا تے توحید دی سمجھ دا آ ونجنا اللہ دی قسم اس دا نہ تعلق دولت نال ہے نہ اس دا تعلق علم نال ہے نہ اس دا تعلق عقل نال ہے نہ اس دا تعلق منصب نال ہے ذالک من فضل اللہ اللہ کا فضل بڑے بڑے پڑھے لکھے ڈبل ایم اے ڈبل ایم اے قبرانیاں جالیاں نہ چمڑے کھلوتے بابا میری تیرے اگے تے تیری ڈبل ایم اے بڑے بڑے وکیل بڑے بڑے بیرسٹر بڑے بڑے جج اے فضل ہے اللہ دا فضل اشارہ کرا سمجھ تو سمجھنا کوئی اللہ کرے تو سمجھ جاؤ بڑی تازہ گل ہے ماضی کی گل ہے سال ڈیڑھ سال پہلے کی گل سال ہی شاید نہیں ہوا سمجھ جا سو کہ اللہ سمجھ نہ دے تے بندہ سعودی عرب راوے 8 سال سعودی عرب راوے مکے مدینے جدے راوے 8 سال
8 سال تو بعد لاہور ایئرپورٹ تے اترے سلام کرنے واسطے داتا دربار پہنچ گیا. سمجھو کہ کون سمجھے؟ شکر ہے سمجھ گیا. یہ اللہ سمجھ نہ دے نہ اس کا سیاست نال نہ وزارت نال نہ علم نال نہ عقل نال. خدا دی قسم اس کا کسی نال تعلق نہیں. ذالک من فضل اللہ. جٹاں نو دے دیتی, غریباں نو دے دیتی, ان پڑھاں نو. میں اکثر ایک واقعہ سنانا ساڑھے سرگو دے پاگل جہا بندہ ہی مجذوب جہا نامنا نہیں مہینہ مہینہ پان کھا رہا, لالا وہ رہیاں, داڑھی بھری ہوئی ہے, گندے کپڑے, گندا جہا کول تھیلا, سڑکوں تے پھر رہا, پیر جتیاں ہیں نہیں ہیں. تے چھوڑ اس نو بچے چھیڑ دیں ٹیٹو, وہ دا نام رکھے گا ایک کردار ایک سرگو دے دا, کوئی فرضی نہیں تھا. اس دی میں تو نہ کہتی ہوں گل دسا سمجھ رکعتاں پڑھ رہا تے پڑھ رہا 8 2 20 میرے کو آیا مسجد میرے کو آ جاتا ہے چائے ملا, میں پیسے دے لگا اس نماز نیت تھا. میں جو پیسے دیکھے پیسے کرتا پیا آتا ہوں تو میں نماز پڑھتا پیا رکھ چھوڑ میں چاہ لینا رکھ چھوڑ میں پیچھے چاہ لینا. یہ ہے عقل, یہ ہے فہم, یہ ہے سمجھ. نان دا ہوش نہیں, کپڑیاں دا ہوش نہیں, برادری دا ہوش نہیں, کھاون دا ہوش نہیں, پیون دا ہوش نہیں. تے جے کوئی پوچھے ٹیٹو 11ویں کھائے گا تے ٹیٹو آکھے حرام ہے اللہ کے نام کی کھاؤں گا. ذالک من فضل, ذالک من. اے شرک تو بچ جانا تے توحید دی سمجھ دا آ جانا. اس دا تعلق علم تے عقل تے تعلیم نال نہیں. ذالک من حرام ہے اللہ کے نام کی کھاؤں گا. ٹیٹو قبروں پہ مانگنے کے لیے جائے گا, قبروں پہ مانگنے کے لیے جائے گا. اسا سرگودے مشہور ہوں 18 بلاکی ہے. میرے والد صاحب جس مسجد جائے وہ کہڑی بس بلاک دیا ہے 18 بلاک. لوگ ساڈے مخالف ہیں, بڑے بڑے ساڈے نام رکھتے ہیں. انہاں دے جڑے نہیں نہ ہاں بھرتا نویں تو نویں نام کرے گے. کتنیاں کیا منکر ہے, واتا کیا گستاخ ہے, واتا کیا بے ادب ہے, واتا کیا ارواح دا منکر ہے, واتا موجدیاں دا منکر ہے, کرامتاں دا منکر ہے, قبراں تے نہیں وٹ جے نہیں بھریا تو پتھری ہے نہ بھریا تو ایک اور نام ساری گلاں تہاڈے کول پڑھدی ہوئی کیف تضرب لك الامثال. اللہ تعالیٰ اپنے پیغمبر کو فرمانے میرے سونا پیغمبر ویکھ تیرے واسطے کی ہوئی مثالاں بیان کرتے ہیں. شاعر ہے, شاعر ہے, مجنون ہے, دیوانہ ہے, اساطیر الاولین ہے, جھوٹا ہے, مجنون ہے, بدکدیا کیا پتھری ہے, وقت نہ بھیا مماتی ہے, ایک اور نہ رکھے کی ہے مماتی ہے. کیسے کیسے نہ پتھری تے تساں کون ربڑی بڑا جڑے پاسے بول کے کوئی لے جائے. حضرت صاحب آؤ کولے آ کے حاضر ہاں, ساتا آ کے آئے, چلیما آ کے آئے, علماء جو بند نہ ہوئے. تیجے تے تساں, ساتے تے تساں, داویں تے تساں, ویویں تے تساں, چلیویں تے تساں, جمعراتے تے تساں ہوئے ربڑی. نویں نویں نہ 18 بلاکی ہے. تو میں آکھدا ہوں ساڈا سودا جڑا نا اے 16 آنے نہیں 18 آنے کھالے سے. سبحان اللہ. 16 آنے نہیں 18 آنے کھالے سے. ٹیٹو قبروں پہ مانگنے کے لیے جائے گا
18 बुलाक वाला नु मन्नू 18 बुलाक वाला नु मन्नू वहाबी हूं वहाबी अल्लाह से मांगूंगा ये ले टीटू ये गल करता होना अल्लाह नु केड़ा प्यारा लगदा अल्लाह फरिश्ते च बैठ के आखदा होना वेखो अपना होश नहीं ते मेरा केड़ा होश है ज़ालिका मिन फज़लिल्लाह तौहीद की समझ का आ जाना और शिर्क से बच जाना क्या है अल्लाह वो वाहिदो इसके शुक्र की तक अल्लाह का शुक्र की तक अबू हज़रत यूसुफ अलैहिस्सलाम किस खूबसूरत अंदाज नाल समझा रहे जिद ना होवे ना इनाद ना होवे ना बुगद ना होवे ना ते दिल वाला बर्तन सीधा होवे ना जिसमें अरबी ताजिन इनाबत क्या दे अल्लाह ताला फरमाते हैं यहदी इलैहि मन युनी यहदी इलैहि मन अना हिदायत उस नु देने आ जेड़ा इनाबत करे इनाबत दा माने ने रुजू करना समझ आई नहीं समझाना मैं बारिश बरस रही है तेज मूसलाधार एक बंदे बर्तन च आया सेन च रखिया अमूता उल्टा 2 घंटे बारिश बरसी बाहर निकले बर्तन च आया आखन लगा बारिश का बड़ा कसूर है एक कतरा ही विच नहीं आया किसी सियाने बंदे आख्या पागल बारिश हासिल करने वास्ते जरूरी आई कि बर्तन दा मुंह सीधा होंदा तू कर दिता उल्टा बारिश का कोई कसूर नहीं हिदायत उस नूं मिलदी है जेड़ा दिल वाले बर्तन दा मुंह सीधा रखे सुनना चाहे उस नूं मिलदी है ते जेड़ा आखे मेरी मां मना के आई बरेलवी मरना ही वाह तेरी मां ते जिब्रील वही लेके आना हुंदा तेरी मां जेड़ी गल कीती है बिल्कुल ठीक है यार भी आके क्यों देना कि मेरी नानी देती है तेरी नानी तो वही उतरती है पैगंबर है तेरी नानी भाई जेड़ा काम करे तेरी नानी करे दिया जो दीन बन गया तेरी मां जेड़ा काम करे वो दीन बन गया तेरा बाप जेड़ा काम करे वो दीन बन गया सुनो जो काम बंदियालवी करता है या बंदियालवी का बाप करता है वो दीन नहीं है दीन वो है जो कुरान कहता है और मोहम्मद जुआन कहता है सल्लल्लाहु अलैहि वसल्लम उसका नाम दीन है जिसपे मेरे नबी की मोहर है जिसपे मेरे नबी की हुणे साडे अजीज अबू बकर साहब बड़े जोश जज्बात च है उसने आख्या ते फलाने मौलवी ने आखर दो जी आप साडा के भी आख ले जेड़ा बंदा सन बीती आता वो अपने ज़मीर को पूछे सही आख रहे हो जिन्होंने सारी जिंदगी बिदात के खिलाफ जिहाद किया ते वादा दे पे ईद वाले दिन मैं सलातो सलाम दी गल कीती भाई सलातो सलाम जेड़ा तुसा पढ़दे हो अज़ान तो वाला कहने दी कोई दलील कोई नहीं तो एक और लेकिन भी समझाया जा सकता है इतने मेरे को बरेलवी भाई और अजीज और दोस्त नौजवान अगर आए बैठे साड़ी कोई दुश्मनी नहीं साड़ी कोई अदावत नहीं कोई साढ़े तो सा दोस्त हो यार चाचे दे पुत्र कोई बरेलवियां नाल साडी जेड़े इत्थे नौजवान मैं नौजवानां नूं मुखातब हां बुढ़ियां तो मनने ही नो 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 इल्ला माशाअल्लाह जवान चूंकि पढ़े लिखे स्कूल पढ़ते हैं कॉलेज पढ़ते हैं तालीम याफ्ता वो इलम की रोशनी सुनते हैं भाई गल सुनो भाई क्या आख रहा ऐसे बरेलवी नौजवान जेड़े मुनीब हैं ते मेरी गल सुनना चाहते हैं मैं उन्होंने आखना चाहना भाई ये अव्वल आखिर सलातो सलाम जेड़ा अज़ान तो पढ़िया जाता है नबी पाक दे जमाने च नहीं पढ़िया गया ते सहाबा ने नहीं पढ़िया ते तुहाडे मौलवी आदे नहीं पढ़िया आधे लोग भी नहीं पढ़िया लेकिन अगू एक गल करेंगे वो आते ना इन्हां देवबंदियां वहाबियों को पूछो भाई पढ़न का सबूत तो साडे कोल कोई नहीं न पढ़न का तुसां दिओ चक्कर वेखो न पढ़न का तुसां दिओ मना किथे कीता रोकिया भी तो नहीं
درود ہے سونا کم میں ایک باری بندہ پڑھے تو دا نیکی دا گناہ ختم ہونے تے دا درجے بلند ایڈا سونا کم نہیں کرن دیں دے کتنے منع کیتا ممانعت کی دلیل دکھاؤ ہوں میں ایک مثال کے ذریعے سمجھانا چاہتا اپنے میرے دوست انشاءاللہ اس کو دلچ محفوظ کر لو تے دوسرے طبقے دے میرے جڑے بھرا ہے وہ ذرا غور نال اس مثال دے اوتے ذرا وکھیا تے میں جڑے مثال بیان کرنی ہے نا تے جتھے جتھے ضرب لگنی ہے نا ذرا تساں میرا تعاون کرنا تے سمجھنا بھئی یہ کتھے لا رہا ٹھیک ہے ایک بندے نے 1000 روپے دا نوٹ بنایا جعلی نکلی کاغذ بھی سونا رنگ بھی سونا پرنٹ بھی سونا بابے دی تصویر بھی سونی ہے کہ دوران بولو بتا لے گئے دکاندار بیٹھے ہوں دکاندار بھی سمجھدار ہو کیا نکلی ہے جعلی ہے نہیں چلتا اگوں یہ آتا نہ چلن کی دلیل دے یہ اس نے کیا تھا نہ چلن کی دلیل دے کاغذ سونا نہیں نہ چلن کی دلیل دے رنگ سونا نہیں نہ چلن کی دلیل دے پرنٹ سونا نہیں اگوں دکاندار آتا پاگل اتھے کاغذ رنگ پرنٹ نہیں چلتا حکومت کی مہر چلتی ہے بندیار بھی آتا دین دے معاملے تیرے میرے بابے دی گل نہیں چلتی محمد دی مہر چلتی ہے اس مسئلے تے میرے نبی نے مہر لائی مسئلہ اور جلسی جس نے میرے نبی دی ایک مسئلہ تو دسو اے جڑی عید دی نماز ہے اس دی اذان تک کوئی نہیں ہوندی تکبیر ہوندی ہے نا تو یار لیٹ کیتا جلسہ وقت بھی اثر دا قدموں دی زنجیر بن رہا عید دی اذان بھی کوئی نہیں تو عید دی میں اس بارے ڈر جاؤں گا یار یہ دن میں فلسفہ تو دساں تو مزہ ہی آ یہ تو کبھی بھی نہ سنے ہو اللہ نے فرمایا آج تیرا مذہبی تہوار ہے آج تیرے خوشی دا دن ہے اور دیکھنا عیسائی بھی خوشی دا دن مننے تے شراباں پینے تے نچتے تے گانے بجانے تے تبلے تے ڈھول اور ہندوؤں دے دن ویکھنا ہوتے وچ گانے بجانے تے تبلے تے ڈھول آج تیری خوشی دا دن ہے پہلے 5 نمازاں پڑھتا ہے آج 6 پڑھ کے دکھا آج تیرا تہوار جو ہے پہلے 5 پڑھنا ہے آج 6 پڑھ کے دکھا اگوں اللہ دن پہلے میں بلینا ہے تو آنا ہونا ہے آج بغیر بلائے آ جا پہلے میں بلینا ہے بھائی الصلاۃ آج تیرے تہوار ہے آج بن بلائے آ جا عید کی نازان ہے نہ تکبیر ہے یہ مولانا ابوبکر صاحب آئے انہاں موزن ہوا کہ کھولا سا پیکر ہر نماز دی اذان ہوتی ہے تے عید دی اذان نہ ہوگی میں بھی تاں کہڑا مولوی روکتا دی اذان موزن شروع ہو گیا اللہ اکبر محلے والے اکٹھے ہو گئے ارد گرد لوگ عورتوں بچے وہ کی ہو گیا وہ غضب ہو گیا کی ہو گیا نے اگوں مولانا ابوبکر آتے ہیں یہ اللہ دا نام تو پڑھتا یہ چنگا نہیں لگتا سردے ہو نہیں لمن دے دے اشہد ان محمد رسول اللہ نبی دا نام نہیں لمن دے دے میں لینا بات کر کے لے میں دیکھنا کون منع کرتا اللہ کے نبی دے نام تو لوگ آکسے ابو بکر صاحب اللہ دا نام ہی مٹھا نبی پاک دا نام ہی مٹھا لیکن جتھے تو لے رہے ہو نا اتھے شریعت نے لیون دا حکم آج
تیرا تہوار جو ہویا پہلے 5 پڑھنا ہے اج 6 پڑھ کے دکھا اگوں اللہ دن پہلے میں بلانا ہے تو آنا ہونا ہے اج بغیر بلائے آ جا پہلے میں بلانا ہے حی علی الصلاۃ آج تیرے تہوار ہے اج بن بلائے آ جا عید کی نازان ہے نہ تکبیر ہے کہ مولا ابوبکر صاحب آئے انہاں موذن وقت کھول سپیکر ہر نماز کی اذان ہوتی ہے تو عید کی اذان نہ ہو میں ویکھاں کیڑا مولوی روکدا یہ اذان موذن شروع ہو گیا اللہ اکبر اللہ اکبر محلے والے اکٹھے ہو گئے ارد گرد لوگ عورتوں بچے وہ کی ہو گیا وہ غضب ہو گیا کی ہو گیا نے ابو مولا ابوبکر آتے ہیں کہ اللہ کا نام تو پڑھتا یہ چنگا نہیں لگتا سن ہو نہیں لمن دے دے اشہد ان محمد رسول اللہ نبی دا نام نہیں لمن دے دے میں لینا آج کر چلے میں دیکھتا کون منع کرتا اللہ کے نبی کے نام تو لوگ اکثر ابو بکر صاحب اللہ دا نام ہی مٹھا نبی پاک دا نام ہی مٹھا لیکن جتھے تو لے رہے نا اتھے شریعت نے لیون دا حکم ہو سمجھو سمجھے یہ تو اس واسطے آدھا پہنا تو توحید سمجھ لیندے ہو تے شرک تو بچ بیندے ہو تساں موبائل جڑے نا کتا بڑیا پہنے یہ جڑے پہنچے ہوندے ہو مٹھڑیاں ادھر شرک تو بچنا سوکھا بدعت تو تے بچاؤ بدعت تو بچنا اوکھا خدا دی قسم ہے شرک دا سمجھانا بھی سوکھا بدعت دا سمجھانا اوکھا میرے دا شرک نہیں چاہیے بدعت دا سمجھانا اردو دے کے رسول چڑھے آ سنہری وچ بھایا سیر ان کے رسول کھول کے دکھاونی ہے سیر او ہوندی ہے بڑا مشکل کام درود نہیں پڑھن دیندے کلمہ نہیں پڑھن دیندے آتے کہ آکے تسا نہ پڑھن دی دلیل دیو تسا وہ جو ہے دلیل ہوندی ہے مدعی دے ذمے تے جڑا انکار کر رہا ہو دے ذمے دلیل نہیں ہوندی ایسا باہر نکلو اجل سے ان کو ختم ہو سی نا باہر نکلیا ہے اتنے باہر سڑک تے کار کھلوتی ہے مثلا تو پھر پتہ تیرے کو تھوڑے کو پوچھتا یہ کار تیری ہے تو آخیا میری نہیں اس آخیا تیری نہیں اس نے کاغذ دکھاؤ نہیں سمجھو کو نہیں سمجھو یہ کار تیری نہیں یہ نے کاغذ دکھا تو واقسی الو کاغذ اس کو مانگ جڑا آدھا میری ہے آکے سالے کو پڑھنا ثبوت کو نہیں نہ پڑھنا تو ساتھ یہ ہوا گل ہے کہ کار تیری نہیں اس لیے کہے کاغذ دکھا حضرت یوسف علیہ السلام انداز کتنا سونا اپنایا فرمایا ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار اور میرے جیل کے ساتھیوں اے الگ الگ ربو پڑے الگ الگ ارباب جمع رب دی ارباب جمع اے الگ الگ مشکل کشا اے الگ الگ حاجت روا اے الگ الگ نفع نقصان دے مالک یہ بہتر ہے ام اللہ الواحد کہ اللہ اکیلا بہتر ہے کس سے تھوڑے جتنا کرے نا وہ بھی یکسی پہ کون بہتر ہے اللہ کے الگ مشکل کشا بہتر ہے آکے گردے پتھری ہو گئی آکے ہاں آکے پیر دیکھا کہ میں کمال لاؤں نہ دے سکوں جوڑا چھپائی ہو گئی آکے ہاں آکے شادی میں کہ میں کمال لاؤں نہ دے سکوں کتاب اتنا لوگا کیا ہوا کر دیا رواد ایک چھوڑ ساڑھے پر پڑھنا آیا تھے
موقع نہیں نکل پاؤں مکوڑیاں دے میری آنکھ دیتے مکوڑی جی نکل پئی تو میرے کول بیٹھا کہ میں نہ استاد جی یہ تو گل ہی کوئی نہیں یہ علاج میں کہ کی اس کہ تو بوکرا ساڈے بلوار مزار ہے اس دے تے رکھنی ہوندے موقع ٹھیک علاج دا بڑا دسی یہ موقع کٹھڑ والا محکمہ یہ کھوٹیاں قسمتاں کھڑیاں کرن والا محکمہ پر ایمان کو وہ کھوٹیاں قسمتاں کھڑیاں کر دیندا تے پتر تے دھیاں دیون دا محکمہ یہ پیری تے تلک اس دی اپنے کو سپر پاور ہے اللہ لا الہ الا اللہ سپر پاور ہے اللہ لا الہ الا اللہ بالکل وقت قریب ہے تے میں سمیٹنا چاہنا گل تو موضوع میرا رہ جاسی کہ تواڈے نال ادھار انشاءاللہ کہ شہیداں وچ مقام کس دا ہے یہ میں قرآن تو ثابت کر کے جانا جڑی آیت میں پڑھی اس دے وچ ثابت ہو رہا وہ سورۃ حدید 27 سپارہ آیت نمبر 10 خرجمان کے ترجمے میں کہا ہے کہ غور کرے کہ اس آیت میں اللہ کیا آخنا چاہتا یہ الگ الگ رب اور الگ الگ مشکل کشا اور الگ الگ حاجت روا یہ بہتر ہے ام اللہ الواحد القہار قہار بمعنی غالب قہار بمعنی کیا وہ غالب اللہ بہتر ہے جس نے مجھے کنویں سے نکالا اور وزیروں کے گھر میں پہنچا ماتا بدون من دونہ الا اسمان اللہ تو سوا جنہاں دی پوجا پاٹ تساں کردے ہو انہاں دی حقیقت کچھ نہیں وہ میرے نا ہی نا یہ کون ہے کافر وبا یہ کون ہے کافر بلا یہ کون ہے کھوٹی قسمتیں کھڑی کرنے والے یہ کون ہے داتا گنجبخش دستگیر غوث اعظم لجپال کرنی والے بھرنی والے کرما والے فضلہ یہ کون ہے کہ لجپال یہ میرے نام ہی نام ہے یہ میرے نام ہی نام ہے لج اگر عزت نو آکھ دین لج اگر عزت نو آکھ دین پال اگر رکھوالے نو آدین تو قرآن دی چوتھے سپارے تے سورۃ آل عمران دے اندر میں آیت پڑھنا جڑی تو سارے نو یاد قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز وتعز عزت دینے والا کون ہے لجاں پالنے والا کون ہے لجاں پالنے والا اللہ عزتاں دا رکھوالا اللہ وہ میرے نام ہی نام ہے وانزل اللہ بہا من سلطان اللہ نے ان ناموں کی کوئی دلیل نہیں اتاری سمیتموها انتم وآباؤکم کچھ نہ تسا رکھے کچھ تواڈے پیو دادے رکھے اللہ نے ان کی کوئی دلیل نہیں اتاری ان الحکم الا للہ حکم چلے گا تو کس کا حکم چلے گا تو کس کا مولا کوئی حکم نافذ کر فرمایا ہمارا اس نے حکم دیا اللہ تعبدو الا ایہو کہ اس دھرتی پر عبادت ہوگی تو صرف میری ہو حکم کرنے والا اگر وہی ہے تو اس نے یہ حکم دیا ہے کہ دھرتی پہ عبادت کے لائق اگر کوئی ہستی اور ذات ہے تو وہ صرف کس کی ذات ہے اللہ شہیدان دا پیغام بھی کیا ہے لا الہ الا اللہ شہیدان دا پیغام بھی کیا ہے توحید اللہ کی وحدانیت حضرت سمیہ نے جان کس مقصد کے لیے دی تھی حضرت بلال تپتے ہوئے کولوں پہ کس مقصد کے لیے لیتا تھا بدر کے شہید کس مقصد کے لیے ہوئے تھے اور احد میں جام شہادت نوش کرنے والوں نے جام شہادت کس مقصد کے لیے نوش کیا تھا توحید کے لیے تو شہداء کا پیغام ہے اس دھرتی پر عبادت ہوگی تو صرف کس کی ہوگی اللہ تعالیٰ مدد توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین
وعلى آله وصحبه أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم يا أرحم الراحمين ارحم علينا يا حي يا قيوم برحمتك نستغيث برحمتك نستغیث. جنہاں لوگوں نے آج کے جلسے کا انتظام انسرام کیتا مالی لحاظ نال جانی لحاظ نال تامے درہم قدم سخنے میرے اللہ انہاں کی محنت قبول فرما اخلاص کے اندر اور برکت عطا فرما. یا اللہ توحید تے ثابت قدم رکھ تے موت بھی توحید تے دے ایمان تے دے تے شرک تو ہمیشہ بچا تے اپنے پیارے پیغمبر کی سنتوں تے عمل کرنے کی توفیق عطا فرما. سارے دا خاتمہ بالایمان فرما. وصلی اللہ تعالی